سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیاں بولو سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں بولو دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں مختاریاں حضرت یوسف علیہ السلام اللہ پاک دا سونا نبی اور اللہ پاک دی قسم سونا نبی بے شک بے شک سبحان اللہ بنتی سی ایڈا سونا نبی کہ جڑا آپ دی زیارت کردا اللہ دے حکم نال انہوں 3 مہینے بھوک نہیں سی لگدی نہ پیاس لگدی سی جدوں مسجد اقصی دے وچ شب معراج آپ سرکار معراج تے جان لگے تے مسجد اقصی دے وچ آپ نے تمام نبیاں دی امامت فرمائی تے انہاں وچ حضرت یوسف علیہ السلام بھی شامل سن تے جدوں آپ دی زیارت کیتی تے بے ساختہ کہن تے مجبور ہو گئے کیا اقصی دے وچ یوسف کے میں ہن کدوں سوہنا رہیا اقصی دے وچ یوسف کے میں ہن کدوں سوہنا رہیا کیونکہ قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں مختاریاں آپ سرکار دا فرمان ہے لا نبی آبادی میرے تو بعد کوئی نبی نہیں آنا بے شک تاجدار ختم نبوت بسم اللہ رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں کیونکہ نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں محمد اتے ختم ہو گیاں نبوت دیاں